بسنتی، خیر اے؟ بڑا بھیڑا منہ کیتا ہویا ای۔ بھیڑا منہ کیویں نہ کر کے بہواں، تیریاں کمائیاں جو ڈھیر نیں۔ سویر نال پتہ نہیں کدے نکل گیا ایں تے بھکھ نال میریاں وکھیاں ٹٹیاں پئین تے ڈھڈ دے وچ چوہے نچدے پئے نیں۔ او بسنتیے، جو کجھ وی میں کما کے لیانا، میں تینوں ہی دینا، ہور میں بھیناں نوں دے کے آنا؟ جدوں وی ویہنا توں بھکھی مردی بیٹھی ہونی، جدوں وی ویکھاں۔ مینوں ایویں ہی لگدا اے جیویں آودیاں بھیناں نوں جا کے دے آنا۔ تے اٹھی کھلو، جا تے کوئی شے لے آ، بھکھ بڑی لگی کھلی اے۔ او بسنتیے، آ لڑ تے نہ، اللہ دی بندیے، میں ہنے تیرے واسطے چیز ہٹی توں لے کے آنا۔ چیز کی لے آنا میرے واسطے؟ مینوں بالڑی ویکھی کھلا ایں، ایتھے ہن کنوں پیا اڈیکنا؟ اٹھ بہہ کسے کرلے دے بچیا، کوئی شے لے آ۔ بسنتیے، کی کھانا ای؟ بند کھانا کہ ٹوپی والا رس کھانا ای؟ ٹوپی والا جیہڑا رس اے، او لئی آویں آودی پھپھی جوگا، تے جیہڑا بند اے، او لئی آویں آودی ماسی جوگا۔ او تیری ماسی پھپھی دوواں نوں دیساں دی چا ونڈ کے، تے میرے واسطے باقر خانی لئی آویں۔ اٹھ بہہ، جا دفع ہو جا، کہ تیری عزت کراں تے مڑ گھروں دفع ہوسیں۔ اچھا، میرے دل دی تھر تھر۔ کمار، پیسے وی جیب وچ کونی تے گھروں سامان لین وی نکل پیا میں۔ بسنتی واسطے کھان پین دا سامان وی لے کے جانا اے۔ چل کمار، اک دو ٹھگیاں ہی لا فیر۔ پہلا ٹھگ چاچے ہیلی کاپٹر نوں، فیر ٹھگ اماں ہنیری نوں، فیر احمد دی دکان توں سامان لے کے سدھا بسنتی کول۔ چاچا، مینوں چھوٹا جیہا کم اے تیرے نال، مینوں پیسے چاہیدے نیں تھوڑے جیہے۔ او کنے کو چاہیدے نیں پیسے میرا پتر؟ چاچا، مینوں 20,000 روپیہ چاہیدا اے۔ پتر کمار، ایہہ موڑے گا کدوں پیسے؟ چاچا، سوہرا اے میرا چودھری، تے جیویں اوہدی مجھ وکدی گئی، میں تینوں پیسے دے دیاں گا۔ لے میرا پتر، 20,000 روپیہ تے گن لے۔ چاچا، مینوں تیرے تے بڑا ہی یقین اے، پیسے پورے نیں۔ چنگا چاچا، مہربانی، ہن میں چلنا۔ چاچے ہیلی کاپٹر توں لیا اے کمار ٹھگ۔ ہن مائی ہنیری دی واری اے، چل کمار، اوہنوں وی پے جا۔ السلام علیکم مائی ہنیریے۔ وعلیکم السلام پتر، کیویں آیا؟ او کی دساں مائی ہنیریے، مینوں تیرے نال چھوٹا جیہا کم پے گیا اے۔ کی کم تینوں میرے نال پے گیا اے؟ مائی ہنیریے، مینوں 10 کو ہزار روپیہ چاہیدا اے۔ پتر کمار، واپس مینوں پیسے کدوں دیں گا؟ او مائی ہنیریے، پنڈ دا جیہڑا چودھری اے نا، اوہ میرا سوہرا۔ میں اوہنوں پیسے آکھے ہوئے نیں تے اوہنے آکھیا آ کے پتر لے جا، تے میں لیا کے تہانوں موڑ دیاں گا پیسے۔ پتر کمار، آ 10,000 روپیہ اے، تینوں میں دیندی پئی آں۔ اے لے، گن لے۔ اچھا مائی ہنیریے، مینوں تیرے تے یقین اے، پیسے پورے نیں۔ چنگا مائی ہنیریے، میں چلنا واں، لیٹ ہو رہیا تے بسنتی واسطے سامان وی لے کے جانا گھر دا۔ پر کدے وگ گیا گندی نسل دا، حالی تک نہیں آیا۔ بھکھ نال میری جان نکلی جاندی اے، ایہنوں تے میرا بئی فکر ہی کوئی نہیں۔ خورے کدے دب جاندا رولیٹ، گلیاں دے وچ کتے خصی کر کر تے آسی۔ کی ہویا ای؟ انھا ہویا کھلا ایں؟ وچ وج گیا تے توں نے میرا متھا ہی کھول سٹیا سی پھڑ کے۔ کرماں والیے، توں لڑدی رہنی اے، لے دُدھ پھڑ تے پی تے جان بنا۔ لڑ لڑ تے کالی شاہ ہوئی پئی اے۔ آ دُدھ پی تے چٹی ہو تے اللہ وارث۔ او بجو چھوارے دے بُلاں والیا، او کشمش دے منہ والیا، آ دُدھ تے لے تے رس بند، تے جیہڑیاں میں تینوں باقر خانیاں آکھیاں سن، او کتھے نیں؟ آ گدھے دی نسل آ۔ آ انہاں چیزاں نوں توں چھڈ بسنتی، اے پھڑ 20,000، اے پھڑ 10,000۔ ایہہ کدوں مار لیایا اے؟ کیڑی، واہوا دن ہو گئے، تیری بھین ہوری نہیں آئے ملن واسطے۔ ابا چنگا ہویا، اگے نا منہ چک کے ٹرے ہوندے سی، مگروں لتھے ہونے نیں۔ آ ویکھ لو، آئے گئے نیں، وڈیاں عمراں نیں انہاں دیاں۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام، کی حال نے؟ ہور پیریے، کی حال اے تیرے؟ ٹھیک ٹھاک، بہو۔ توں بڑی سڑنی ایں ساڈے تے۔ بسنتیے، خیر تے، بڑے دناں بعد چکر لایا ای، طبیعت ٹھیک تے رہندی ای؟ ابا، ایویں نہ آ گئے تے فیر لاہور ٹرے رہسن۔ آ چھپکلی جیہی آ، آ تینوں شرم نہ آئی اے گل کرن لگیاں؟ میں تیری وڈی بھین، کچھ تے حیا کرے آ۔ ننگے گٹیاں والی باجی آ، چاہ تے تینوں پوا دتی، ہور توں ساڈے کول کی لینا اے؟ آ کیڑی، اسی تیرے توں چھوٹے آں کہ وڈے؟ ابا، ایسے گل توں اسی تہاڈے گھر اینے دن کدے نہیں آئے۔ او کیڑیا، شرم کر، تیری وڈی بھین اے تے وڈا بھنوئیا اے۔ ابا، شرم تاں انہاں نوں آنی چاہیدی کہ روز منہ چک کے اپنے گھریں ٹرے ہوندے نیں۔ چودھری گھنٹی، السلام علیکم۔ وعلیکم السلام، ہیلی کاپٹر، کی حال اے؟ بہہ جا۔ آ کالے جیہے منہ والا پتہ نہیں کون آ گیا۔ کیڑی پتر، آپ توں وڈے نوں انج نہیں آکھی دا۔ ہیلی کاپٹر، خیر اے، توں کیویں آیا ایں؟ چودھری، میں کوئی تیریاں جتیاں چاون نہیں آیا۔ آ جیہڑا تیرا جوائی اے نا، ایہہ 20,000 روپے میتھوں ادھارا لے آیا تے میں اوہ لون آیا۔ کیوں نو دے منہ والیا، ایہہ لوکاں نوں ٹھگ ٹھگ تے، تے میرے گھر دا بوہا وکھانا ایں؟ اے ابا، تیرا جوائی ہے ای ایویں۔ چودھری گھنٹو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہہ۔ مائی ہنیریے، کیویں ہنیر گھلا کے میرے گھر آ گئی ایں؟ چودھری، تیرے سر توں ٹوپی لتھی ہووے نا، تے سر تیرا ایویں لگدا جیویں کچھو کما۔ آ تیرا جوائی کیہڑا اے نا، ایہنے 10,000 روپیہ میرے توں ادھارا لیاندا اے، اوہ مینوں دے، جلدی کر۔ کیوں اے؟ توں سارے پنڈ نوں ٹھگدا پھرنا ایں؟ آ ہن نویں ہنیری آئی بیٹھی اے۔ ابا، دھیاں بھیناں دیوی دیاں نیں ویکھ سوچ کے، تے توں مینوں ویہلے بندے دے وس پا چھڈیا، تے ہن چٹیاں وی ایہدیاں توں ای بھر۔ ہاں؟ ہاں۔ ایسی مزید فنی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل بگ پنجابی ٹی وی کو سبسکرائب کریں۔